میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام سرکار لیٹے نے، میرے آقا نے ویکھیا آقا حسین تشریف لے آ رہے نے۔ بچپن میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او ننے ننے قدمہ والے حسین جینا نہ جان، فرمایا میرے قدمہ تے آ جا۔ امام حسین قدمہ تے آئے، میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے پھر فرمایا او ننے ننے قدمہ والے حسین جینا نہ جان، فرمایا میرے زانوہ تے آ جا۔ آقا حسین کملی والے تے زانوہ تے آئے، میرے آقا نے پھر تیسری باری فرمایا او ننے ننے قدمہ والے حسین میرے علم نشرح دے سینے تے آ جا، میرے علم نشرح دے سینے تے آ جا۔ آقا حسین اجڑے اجے بولے نہیں نا، میں انہاں واسطے دسن لگا گل، یہ پتہ ہے کیڑا سینہ ہے کہ جدے تے خدا قرآن دا نزول فرماندا ہے، جدے تے خدا قرآن دا نزول پیا فرماندا ہے، حسین اوتے قدم رکھ کے بیٹھا، حسین اوتے قدم رکھ کے کھڑا ہے، سینے تے آئے، میرے آقا نے اے دوویں اند کر کے نا آقا حسین دی گردن دے پیچھے رکھے، سرکار نے گردن نزدیک کی تھی، اپنے لب حسین دے لباں تے رکھے۔ ہے کوئی حسینی بولن والا ڈٹ کے کیا دے سبحان اللہ؟ ایک باری بول کے چپ نہ کر جائے کرو، بابا دے بلند کہہ دو سبحان اللہ۔ میں جملہ دوبارہ کہنے لگا، میرے آقا حسین آقا دے سینے دے اٹھے، میرے آقا نے اند کر کے گردن دے پیچھے ہاتھ رکھیا، اب آقا حسین دا چہرہ نیڑے کیتا، اپنے لب حسین دے لباں تے رکھے، بولے ڈٹ کے کہہ دو سبحان اللہ۔ حسین دے لباں تے میرے آقا نے لب رکھے، پھر میرے آقا نے اپنی زبان حسین دے منہ دے اندر رکھی، میرے آقا نے فرمایا حسین سن لے، آج میں تیری زبان تاں چوسیے، تینوں اپنی زبان تاں چوسن دیتی ہے کہ کل جدو تو کربلا دے میدان دے علی اکبر ٹر جائے، علی اصغر ٹر جائے، قاسم ٹر جان، آنو محمد ٹر جان، آکیا یزیدیہ دے سامنے حسین نہ تیرے قدم ڈولن نہ تیری زبان ڈولے، نہ تیرے قدم ڈولن نہ تیری زبان ڈولے۔ آقا حسین کربلا دی زمین تے یزیدیاں دے نال آقا حسین نے خطاب فرمایا او یزیدیو میں نواسہ رسول ہوں، میں حیدر دا جایا، یزیدیاں دے نال جڑا آقا حسین نے خطاب فرمایا، میں حیدر دا جایا، حسن میرا بائی، میں حیدر دا جایا، حسن میرا بائی، ہے ہمشیر زینب تے اماں بطولے، میں حیدر دا جایا، رل کے پڑھ لوی ادھرا، میں حیدر دا جایا، حسن میرا بائی، ہے ہمشیر زینب تے اماں بطولے، میں اکبر دا بابا، میں غازی دا مولا، میں اکبر دا بابا، میں غازی دا مولا، میرا نام حسین نانا رسول، اے نہ کہو گے کہ میرا نام حسین ہے، پھر ڈٹ کے آکھیا جائے میں اکبر دا بابا، میں غازی دا مولا، میں اکبر دا بابا، آکھیا جائے سارے میں اکبر دا بابا، میں غازی، جڑا کہہ سکتا ہے مولا آکھیا جائے میں اکبر دا بابا،
میں غازی دا مولا میرا نا حسین اے نانا رسول اے جڑے کہندے نے نا کہ آقا حسین جنگ لڑن واسطے گئے وہ وکری گل ہے کہ اگے لشکر زیادہ سی آقا حسین دے نال تھوڑے سن او دا جواب شاعر نے انج دیتا اے بادل دا پلہ پھڑن میں نہیں آیا میرے نال بچڑے لڑن میں نہیں آیا اے بادل دا پلہ پھڑن میں نہیں آیا میرے نال بچڑے لڑن میں نہیں آیا تساں نال لشکر میرے نال اصغر اے شعر پڑھے ہوں گے نا کسی دوسرے دے کول وہ 5 منٹ اگو پڑھن ہی نہ دیں تسی این منہ ویندے پہ کدو لنگر دا ٹائم ہونا ہے اور لفظاں ول ویکھو تسی میری ترنم ول نہیں لفظاں ول ویکھیا جے بڑی معذرت دے نال میں ہاتھ جوڑ کے آنا اے آقا حسین دا ذکر ہے اے دے کسے نو معافی نہیں اے سارے بولنا ہی بولنا ہے تے میرے نال ڈٹ کے آکھیا جے اے بادل دا پلہ پھڑن میں نہیں آیا میرے نال بچڑے لڑن میں نہیں آیا تساں نال لشکر میرے نال اصغر تساں نال لشکر میرے نال اصغر اے دنیا دی جنگ دا بلا کوئی اصول آخری بھی بولو نعرہ رسالت ڈٹ کے آکھیا جائے اے دشمن ہو میرے آقا حسین نے فرمایا جے دشمن ہو اے دشمن ہو میرے عبادت بھی چھوڑو کلام خدا دی تلاوت بھی چھوڑو اے دشمن ہو میرے عبادت بھی چھوڑو کلام خدا دی تلاوت بھی چھوڑو کیونکہ تلاوت ہو کر دے تسی جس قرآن دی سمجھ نہیں آئی تو انو اجے بھی آقا حسین دا جمعے دی نماز پڑھنی ہے چھیتی کر آقا حسین نے دا جواب دیتا آقا تلاوت ہو کر دے تسی جس قرآن دی ایک باری ذوق نہ لا کیا دے تلاوت ہو کر دے جس قرآن دی او دا میرے نانے تے ہویا نزول